الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا. العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. سونا بیٹھ جا آنکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر. او سونا بیٹھ جا رب آنکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر. اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں. اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے ہے. آج دی عظیم و شان کانفرنس جناب محترم شیخ مدثر صاحب ہونا دے حکم تے تساں حضرات دے چہریاں دی زیارت ہوئی اور میرے محترم بزرگ فضیلت الشیخ مولانا عبداللہ طیب صاحب حافظہ اللہ تعالی تشریف فرما رہے. مولانا کوثر معاذ صاحب تانوں اللہ دا اور دین دا موقع اور کلام سنا چکے ہیں. دعا کرو اللہ تعالیٰ علماء دیاں زندگیاں دراز فرمائے. نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ میری ایک حدیث سنتا ہے، نہ فقط ایک حدیث تو جو میرے ور ہے، کوئی دو نہیں، کوئی پانچ نہیں، کوئی 10 نہیں، فقط ایک حدیث. آپ فرماندے نے حدیث سنتا ہے، سنن تو بعد 3 کام کرتا ہے. آواز سادہ کر دیو، کتنے بیٹھے ہو سادہ آواز کرو، اللہ جزائے خیر. 3 کام کرتا ہے. پہلے نمبر تے انہوں یاد کر لیندہ ہے، دوسرے نمبر تے اس دے عمل کر لیندہ ہے، تیسرے نمبر تے کسی مسلمان بھائی تے حدیث بیان کر دیندہ ہے، سنا دیندہ ہے.
نبی صلی اللہ علیہ وسلم نے دے واسطے بہت بڑی دعا کی تھی. تسی کہو گے مولوی صاحب تھوڑا دماغ تے ٹھیک ہے کہ جناب دا وقت 1500 سال پہلے گزر گیا تے آپ دی دعا آج بھی مل سکتی ہے. 1500 سال پہلا منگی ہوئی جناب دی دعا آج بھی امتی نو 1500 سال بعد مل جائے گی. ہاں ملے گی. کس طریقے ملے گی؟ اور جس طریقے میں حدیث سنا لگا آپ فرماتے نے جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے اگے پہنچاتا ہے میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے اس امتی واسطے دعا کرنا وا. فرمایا اللہ نظر اللہ میرے ایسے امتی دے چہرے نو تر و تازہ رکھے. سبحان اللہ. بعض بندے ہوندے نے رحمتی نمازاں پڑھنے والے قرآن پڑھنے والے دین اتے عمل کرنے والے اور بعض ہوندے نے ملعون جنہاں نو اللہ رسول والوں ہی پھٹکار پئی ہوندی انہاں نے نہیں مننا بس مننا ہی نہیں. اسی کہنے اللہ نو سجدہ کرنا چاہیے. پاکستان دی سر زمین شرک تو پا کے بولو کوئی ایک پنڈ بکھاؤ کوئی ایک شہر بکھاؤ جتھے اللہ تو علاوہ سجدہ نہ ہوندا پیا ہوئے. ہر بابے نو سجدہ ہر پیر دے گوڈیاں تے گٹیاں تے سجدہ. تے پھر اللہ تعالیٰ بھی پھر اپنا فیصلہ سنایا. دعا کرو اللہ سانو رحمتی بنائے لانتی نہ بنائے. آمین اونچی کہہ دو. مولانا عبداللہ طیب صاحب میرے بھائی جان میرے بڑے بھائی میرے بزرگ تشریف فرما لے تے انہاں دے ہوندیاں میں مناسب سمجھنا کہ انشاءاللہ میں تانوں آج رحمتی بھی بندے دسنے نے تے ملعون بھی دسنے نے. کہ وہ 4 5 6 بندے ایسے نے کہ جنہ دا ذکر اللہ دے قرآن بھی کیتا ہے تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صبح. ہاں جی وہ سناواں گا مولانا ماس صاحب فرما رہے نے بھی وہ داتا تو کام شروع کرنا ہمارا داتا خدا ہے. میں پورے ملک پڑھی تے میرے بھائی جان نے اللہ تعالیٰ انہاں دے مولانا ماس صاحب دے علم و عمل اندر اور آواز اندر برکت فرمائے. ساڈے نوجوان بھائی نے یقین جانو اللہ نے بڑی عزت دیتی ہے چھوٹی جی عمر دے اندر اللہ نے بڑا مقام دیتا ہے. اللہ پاک عمل دی اور سانو سارے دین اتے کامدر رہن دی بھی توفیق عطا فرمائے. انہاں دا حکم انشاءاللہ میں شروع جی پورا کراں گا. پہلے میں نے تھوڑا کچھ سمجھا لین دیو. دعا کرو اللہ پاک سانو اپنی رحمت دے اندر رکھے. اللہ سانو اپنیاں رحمتاں دے اندر ہی دنیا تو موت بھی نصیب فرمائے. اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سبے سانو سارے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آوے نا تے درود اچھی پڑھنا وے جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نادر ہون والا اللہ دا قرآن کی بیان کردہ ہے. فرمایا وَمَا فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ. اللہ جاندا بندہ قرآن سنے نا تے سینے ٹھنڈ پہ جاندی ہے. کیوں جی پیندی ہے نا. بندہ نبی پاک دا فرمان سنے سینے ٹھنڈ پہ جاندی ہے. تے جس بندے نو قرآن سن کے میرے پیغمبر دا فرمان سن کے سینے ٹھنڈ نہ پوے انہوں اپنے ایمان دا فکر کر لینا چاہیے. فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ. وہ چیز اختیار کیجئے جن دا حکم اللہ نے دیتا ہے تے اللہ دے نبی نے دیتا ہے. تے وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ. لوگو ڈر جاؤ رب دا واسطہ دے او کم نہ کرو جدا حکم اللہ بھی نہیں دیتا اللہ دے پیغمبر نے بھی دیتا. وَاتَّقُوا اللَّهَ. ڈر جاؤ شراباں نہ پیویا کرو. وَاتَّقُوا اللَّهَ. ڈر جاؤ سود خوری نہ کریا کرو. وَاتَّقُوا اللَّهَ. ڈر
سجدے نہ کریا کرو۔ اللہ تے قرآن دا دوسرا مقام ہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ، سبحان اللہ، اچھی پیار نال اچھی کہو سبحان اللہ۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ فرمایا لوگو اگر جانتے ہو اللہ سانو اپنا پیار عطا کر دے، رب دا پیار خوہ لتاں لنگا کے نہیں لبدا، رب دا پیار سر وچ کٹا پا کے نہیں لبدا، رب دا پیار کیویں ملدا ای؟ اللہ فرماتے نے اگر تسی میں رب دا پیار چاہتے جے تے پھر تانوں ایک میرا قانون مننا پوے گا۔ جی اللہ جیو کی قانون ہے، فرمایا فاتبعونی، سبحان اللہ، فاتبعونی، پھر تانوں ساریاں میرے پیغمبر جناب محمد دیاں گلاں مننیاں پین گیاں، نمازاں اونجے پڑھنیاں پین گیاں جویں میرے نبی نے پڑھیاں نے، عیداں اونج کرنیاں پین گیاں جویں میرے پیغمبر نے کیتیاں نے۔ حتیٰ کہ فرمایا لوگو تہاڈا سونا مرنا جینا اٹھنا بینا جدوں میرے نبی دے طریقے دے مطابق ہو گیا تے میں دو انعام تانوں دواں گا، سبحان اللہ۔ فرمایا فاتبعونی، تسی کرو گے تے یحببکم اللہ، میں کر دیاں گا۔ فرمایا میں تانوں اپنا پیار دواں گا۔ جنوں رب دا پیار لب جائے دنیا دے پیار دی بولو لوڑ، انہوں دنیا دی بے محبت دی لوڑ نہیں جرہ جاتی۔ فرمایا کلا پیار نہیں دواں گا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، تے میں تواڈے سارے چھوٹے بڑے گناہ بھی معاف کر دیاں گا۔ آؤ اگے سنو ذرا، میں ہن تانوں ملعون بندے گنان لگا، ویکھنا او لعنتاں ساڈے اندر موجود تے نہیں، وہ گندے کام کدھر ساڈے اندر موجود تے نہیں۔ آؤ توجہ کرو، جڑا بھی بندہ اللہ رسول دی نافرمانی کردا ہے اونوں اللہ دنیا تے بھی ذلیل کردا ہے اور جہنم دے عذاب تے اودے واسطے تیار ہے نہیں ہے۔ اب توجہ میرے بات کرو، میرے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور میں پہلا ملعون بندہ بیان کراں، ان عائشہ رضی اللہ تعالی عنہا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ روایت ہوتی ہے مسلم شریف اندر، اما فرماتیاں نے میں اپنے پیغمبر دی زبان وچ سنیا، میرے پیغمبر نے فرمایا اللہ لعنت کرے عیسائیاں تے، اللہ لعنت کرے یہودیاں تے، سونے محبوبہ کیوں لعنت پہ یہودیاں تے عیسائیاں تے کر دے جے؟ فرمایا اے اللہ دی زمین تے او گندے لوگ نے جنہاں نے نبیاں دیاں قبراں نوں سجدے کیتے سن۔ جڑا بندہ قبراں نوں سجدے کردا ہے نبی پاک نے انہوں کی آکھیا ہے؟ تو میں پوچھنا چاہنا پاکستان دے اندر کیڑے لوگ نے جڑے قبراں نوں پوجدے پے نے؟ کیڑے لوگ نے میں پوچھنا چاہنا وا۔ آؤ اگلی حدیث سنو، حضرت عبداللہ بن مسعود قبرہ رضی اللہ تعالی کون آئے نے؟ ہاں جی رضی اللہ تعالی فرماتے نبی پاک نے فرمایا لوگوں بلا شبہ اللہ تعالیٰ نے قیامت گندیاں بندیاں تے قائم کر دیں گے، اور جنی دیر تک ایک وہابی بھی موجود ہے قیامت آنی۔ بولو اللہ نے کسے چنگے بندے دے قیامت قائم کرنی، اللہ نے گندیاں بندیاں دے قیامت قائم کرنا ہے۔ اور میرے پیغمبر فرماتے ہیں جنہ تے رب دی ناراضگی ہوئے گی انہاں تے قیامت دا دن قائم ہوئے گا۔ اور میرے محبوب پیغمبر محمد صلی اللہ ماشاءاللہ تشریف رکھو صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر نے فرمایا جن
جنہ گندیاں گندیاں بندیاں دے، جنہ عجیب عجیب بندیاں دے، جنہ گناہگار تے بریا لوکاں دے قیامت دا دن قائم ہونا ہے، انہاں وچوں قبراں نوں سجدے کرن والے بھی ہون گے جنہاں نے جناب جنہاں تے قیامت دا دن قائم ہونا ہے۔ میں پوچھنا چاہنا پاکستان اندر کیڑی قوم ہے جڑی غیر اللہ نوں سجدے کردی ہے؟ میں پوچھنا چاہنا گجرات اندر بابے دولے دی قبر نوں پوجیا تے کنا پوجیا؟ پوچھنا چاہنا لاہور اندر بابے گجے دی قبر نوں پوجیا تے کنا پوجیا؟ پوچھنا چاہنا لاہور اندر بابے علی خجویری دی قبر نوں پوجیا تے کنا پوجیا؟ پوچھنا چاہنا لاہور حیدر سائیں دربار تے سجدے کیتے تے کنا کیتے؟ پوچھنا چاہنا او سوڑیو لاہور اندر بی بی پاک دامت دی قبر تے سجدے کیڑی قوم پہ کر دیے؟ پاک پتن اندر بابے فرید دی قبر تے کیڑی قوم سجدے کر رہی ہے؟ کراچی اندر لال شباب دی قبر تے کیڑی قوم سجدے کر رہی ہے؟ پنڈی اندر امام پری نوں کون پوجدا پیا ہے؟ کوٹڑے شریف اندر کون پوجدا قبراں نوں؟ ساڈے شوپورے اندر بادشاہ سرکار قبر ہے او بابے نوں کون پوجدا پیا ہے؟ اللہ دے پیغمبر فرماندے نے لعنت اللہ، اللہ لعنت کرے جڑا قبراں نوں پوجدا ہے۔ اہل حدیث پوری دنیا تے تھوڑے اندر 100 غلطی موجود ہے، لیکن اللہ دے فضل نال تانوں اہل حدیث نہ بابیاں کے جھکدا نظر آئے گا، نہ اہل حدیث بابیاں کے کٹیا کوٹیاں نوں چمکدا نظر آئے گا، نہ کسے قبر تے سجدہ کرنا۔ ساڈے در کنارے اہل حدیث جدوں بھی جھکے گا ساڈا ایمان ہے قبروں کا احترام، مگر ان کو سجدہ سجدہ بولو کنوں کرنا ہے؟ جیڑی 2-2 3 مڑ دے مولویاں نوں گل سمجھ نہیں آئی، او حدود نوں آ گئی جے۔ حدود نوں جان دے کیوں میرے بابے جان دے؟ حدود چھوٹی جی سیریا ایک خطیب پاکستان نہیں حدود تے نہ ایک حدود جناب اینو تسی اج دے ملنگاں طرح جویں کہندے نے پیر طریقت، لیکن حدود توحید والا ضرور ہے۔ سبحان اللہ، حدود جناب سلیمان پیغمبر دا دور چل رہا ہے، وہ جیڑی توحید والی گل اج تے مولویاں نو سمجھ نہیں آئی، وہ حدود چھوٹی جی سری والے پرندے نو آ گئی ہے۔ جناب سلیمان پیغمبر دا دور پہ چلتا ہے، رب دے نبی سلیمان کون نے؟ جناب بادشاہت اللہ نے سارے پرندیاں تے درندیاں تے پوری انسانیت دا سلیمان پیغمبر نو بادشاہ بنایا ہے۔ اوے میرے سوڑیو ایک دن حاضری لاندے نے تے حدود نظر نہیں آ رہا تے رب دا نبی غصے اندر آ جاندا ہے، فرماندے نے نو آ لین دیو جو مقبول بہانا انہیں پیش نہ کیتا تے میں نو سیدھا کر دیاں گا۔ تھوڑا جہا وقت نہیں گزریا، حدود اٹھتا اٹھتا نبی سلیمان دے تخت تے کوڑا گیا ہے تے رب دے نبی فرماندے نے حدود کدھر گیا سے؟ مینوں دس کے نہیں گیا، کدھر چلا گیا سے؟ حدود کہندا رب دے نبی سلیمان پیغمبر جی غصہ نہ کرو، بولو غصہ نہ کرو۔ تے اج ساڈے بھی غصہ کر کر کے عدالتاں بھری بیٹھے نے، اج غصیاں دا نتیجہ تھانے بھرے نے، غصیاں دا نتیجہ جیلاں بھریاں پئیاں نے۔ رب دا واسطہ او مسلمانوں غصہ نہ اگے رب دے نبیاں غصہ نہ کرو۔ ایک میں ایسی خبر لے کے آیا ہاں جنوں تسی بھی نہیں جاندے۔ اچھا میں نہیں جاندا، جی تسی نہیں جاندے، اچھا دسو پھر کی خبر ہے؟ حدود کہندا ہے رب دے نبی سلیمان پیغمبر جی میرا کیسے علاقے تو گزر ہویا ہے جتھے کبھی بی بلقیس ہے جڑی غیر اللہ نو سجدہ کراندی ہے۔ رب دے پیغمبر اچھا غیر اللہ نو جی غیر اللہ نو سجدہ کرا رہی ہے۔ رب دے پیغمبر پوچھدے نے اوے خدا تو جو کہنا غیر اللہ نو سجدہ کراندی ہے، تو دس سجدہ کرنا کنوں چاہیدا ہے؟ اے نہیں کہ رب دے نبی سلیمان پیغمبر نو پتہ نہیں کہ سجدہ کنوں کرنا چاہیدا ہے۔ اصل دے اندر رب دا نبی سلیمان پیغمبر خود دیاں چنچاں دے وچوں اللہ دی توحید دا ترانہ سننا چاہتا سی۔ حدود بولے آئے تے مشرکاں دا سینہ ساڑ کے بولے آئے، حدود بولے آئے تے کی کہندا ہے یقین جانو حدود دے توحید والے اللہ دی شان اندر نکلے الفاظ اللہ نو اینے پسند آئے۔ اللہ نے سینکڑوں ہزار سال بعد اللہ نے
اندر نکلن والے قرآن پڑھا کے تے میرے محمد دے سینے تے نازل کر دیتے ہیں. وہ کی کہندا اللہ یسجد للہ. پڑھو ہم اللہ یسجد للہ. میرا دل کرتا ہے رب دے پیغمبر سلیمان دے سامنے بولے جان والے الفاظ دا تھوڑا جہد کر کے میں تمہیں سمجھاتا جا. رب دے نبی سلیمان دی پتہ ہے کہ سجدہ تے اللہ نو کرنا چاہیے. میرا دل کرتا ہے بابے علی حجویری دی قبر تے لکھ دیتا جائے اللہ یسجد للہ. میرا دل کرتا ہے پاک پٹن والی قبر تے لکھ دیتا جائے اللہ یسجد للہ. دل کرتا ہے ان لوگوں کوٹڑے والی قبر تے لکھ دیتا جائے اوے پاکستان تے مشرکو اللہ یسجد للہ اللہ یسجد للہ. ہمارا داتا خدا اور کیا چاہیے. وہ داتا کون ہے؟ حاجت روا کون ہے؟ یہ اللہ دی توحید دا جملہ معاذ کوثر صاحب دی فرمائش تے میں پڑھن لگا تے انج نہیں پڑھنا میں پورے ملک کے چلا مینوں 14 صوبیاں تے لے کے جا رہا ہے تے جتھے پڑھیا تے سارے بھراواں نے ساتھ دتا ہے تے جڑا اللہ نو اللہ مندا میرے نال پڑھو اللہ دی توحید دا جملہ ہمارا داتا خدا اور کیا چاہیے. جڑا میرے نال پڑھے اللہ انہوں مکہ مدینہ وکھا دے. تو پھر میرے نال پڑھو نا شیخ مدثر صاحب بھی پڑھن تے تسی بھی پڑھو میرے مولانا عبداللہ طیب صاحب میرے بھائی جان بھی پڑھن تے تسی بھی پڑھو ہمارا داتا خدا اور کیا. اتھے تے لوگ کنجراں تے مجرے پڑھن لگیا نہیں شرماندے ڈوماں تے ڈرامے گان لگیا نہیں شرماندے تسی رب دی توحید دا ترانہ پڑھن لگے شرماندے تے اونچی پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا. اچھا جوانوں سارے پڑھو جڑا نہ پڑھے انشاءاللہ دی سن بند ہو جائے. اے نہیں جے بند ہوندی ہے مگروں نہیں جے لینا قیامت تک پڑھو پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے. ہمارا داتا خدا سانو کنجرا تے تھوڑے نہیں آتے جڑے پڑھ پڑھ کے قوم گمراہ کریے. اہل حدیث دا سٹے جے ایتھوں آواز آئے گی یا رب تے قرآن دی آئے گی یا میرے پیغمبر دی زبان دی آئے گی. ہمارا دا جنی سبحان اللہ کہندے انہاں کو جملہ پڑھ چھوڑو نہ پرونا راضی ہو جائے. ہمارا دا اللہ بھی راضی ہوئے گا. ہمارا دا خدا اور کیا جنہ پڑھنا ہاتھ چکو جنہ پڑھنا چکو چکو جنہ پڑھنا سارے اللہ دی توحید دا جملہ فٹ فٹ پڑھو ہن ماشاءاللہ. اللہ تو مکہ مدینہ بخایا آمین. ہمارا داتا خدا اور کیا چاہیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. ہمارا داتا خدا ہمارا داتا خدا اور کیا چاہیے. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. رہنما مصطفیٰ اور کیا کون ہے رہنما محمد صلی اللہ علیہ وسلم. وہ کون ہے رہنما جنہ دی فجر اللہ جنہ دی زور اللہ جنہ دی اثر اللہ جنہ دی مغرب اللہ جنہ دی عشاء اللہ جنہ دے ابو بکر عمر عثمان علی اللہ وہ جنہ دا نوری مکھڑا ویکھن نو جنت دیاں حوراں بھی درس دیاں رہندیاں نے. کون پیغمبر جنہ دے بارے میرا رب بولیا فرمایا وما ارسلناک سبحان اللہ رحمت للعالمین.
اللہ سنو جن کے کین نماز کوثر صاحب جن کے کین دوجا سپیکر تھی شاید پڑھ لی دے میرے ناڑ جن کے کہنے سے باب بہشت کھولے اور جن کے کہنے سے باب بہشت جڑے غیر اللہ دے نام دے جانور ذبح کرتے نے سبحان اللہ انہاں بچیاں کی پتہ دے کیا ساڈے ملک وچ کٹے بچے ذبح ہوندے نہیں غیر اللہ دے نام بولو ہوندے نے عید میلاد النبی چڑھ پہ آنا دیکھو ساڈے مسلماناں دا حال کو بھابی سنی بریلوی ذہن لے کے نہ پیا جے عقیدہ دی مسجد بھابیاں دی سنیاں دی دیوبندیاں دی مسجد نہ بھابیاں دی نہ سنیاں دی نہ دیوبندیاں دی مسجد کیدا کرے اچھی بولو کیدا کرے گھر رب دا تے حق سب دا میرے مصطفیٰ فرماندے نے اللہ لعنت کرے ایسے بندیاں ہوتے جڑے غیر اللہ دے نام دے جانور ذبح کردے نے قرآن دی آیت سورہ بقرہ فرمایا انما حرم علیکم المیت والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ اللہ فرماتے ہیں لوگوں اللہ تعالیٰ نے تواڈے اوتے مردار بھی بولو بولو مردار بھی اللہ نے تواڈے اوتے مردار بھی حرام کرتا ہے خون بھی حرام ہے سور دا گوشت بھی حرام ہے آگے فرمایا وما اہل بہ لغیر اللہ تے ہر او چیز اللہ نے حرام کر دیتی گئی ہے جدے اوتے غیر اللہ دا نام لیا جاتا ہے یارویں بھی حرام کل بھی حرام ساتے بھی حرام اور سونے ہو گل میں سچی کرنا پیا جے میرے بھائیو سنی دیوبندیو سارے توجہ نہ سن لو جڑا غیر اللہ دے نام تے چوڑ پکاوے وہ بھی حرام غیر اللہ دے نام تے چوڑ نہیں دینے بلکہ دیکھ رب دے نام دی دینی ہے میٹھے چوڑ بھی رب دے نام دے کھیر بھی رب دے نام دی اور سونے ہو کھانے بھی رب دے نام دے کھوانا بھی رب دے نام دا تے بولو آپ کھانا بھی رب دے نام دا آؤ اگے توجہ فرماؤ میرے پیغمبر فرماتے ہیں ملعون جامعہ صغیر دی حدیث ہے ملعون من ذبح لغیر اللہ فرمایا وہ بندہ لعنتی ہے جڑا غیر اللہ دے نام تے جانور دیندا ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اسلام دے اندر نبی پاک نے فرمایا اگر حرام ہے اگر جائز نہیں اگر کینوں کہندے نے قبراں تے جا کے جانوراں نوں ذبح کرن لوگ کر کہندے نے میرے پیغمبر نے فرمایا ابے اللہ نے مینوں نبی نہیں بنایا اللہ نے مینوں رسول نہیں بنایا تے لوگ میری بیعت تو پہلا اپنے کٹے تے بچے اپنی گائیں تے بھیڈاں بکریاں تے بکرے لجاندے سے اپنے بزرگاں دیاں قبراں تے اوتھے جا کے نال انہاں ذبح کرنا انہاں دا خون اپنے بچیاں دے سیناں تے مڑنا تے میں محمد آیا وا تے میں محمد صلی اللہ علیہ وسلم نے آ کے اگر نوں نجائز کر دیتا ہے اج تو بعد میں محمد تانوں کہندا پیا وا اج تو بعد میری امت دا کوئی بندہ قبراں تے جا کے جانور ذبح نہ کرے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي بولو وَإِن كَانُوا بولو نا ایت پڑھو وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اے بھی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے دعا کرو اللہ سانو سارے انو اسے لعنت تو نہیں مفہوم فرمائے تے پاکستان دے اندر اجازت نہیں ہوندا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ
ہن سبحان اللہ نہیں ہوندی لوگو رب دا واسطہ جو کام نہ کرو جدا حکم اللہ تے دے رسول نے دیتا تے ہن میں تیسرا ملعون بندہ بیان کرا تو جو میرے ول تھک تے نہیں پیا تسی کو مولوی کریلے کھا کے آیا یہ تاں کوڑ کریلے والی گل کو نہیں گل سچی کرنے پہ اللہ دے فضل نال اگر ایک حدیث نہ ہوئے تو میں تہاڈا مجرم یہ نبی پاک دا فرمان نہ ہوئے تو مینوں قیامت نوں پھڑ لیا جے اگر جناب دا فرمان ہے وے تے پھر تہاڈا ہی گنے پان ہے تے ساڈا ہاتھ انج بھی نہیں کہندے پھر اللہ ہدایت نصیب فرمایا آمین کہتے ہیں حضرت علی المرتضی علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لعن اللہ من لعن والدیہ میرے نبی دے علی فرماتے ہیں میں اللہ دے نبی دی زبان وچ سنیا اللہ لعنت کرے ایسے لوگاں تے جڑے اپنے والدین تے لعن تان کردے نے او سنیو کی پوچھنے جے میرے کول ماں دی شان کی پوچھنے جے تیسرا لعنتی او بندہ ہے جڑا اپنی امی نوں تنگ کردا ہے اپنے ابو نوں تنگ کردا ہے یقین جانو ماں باپ دی شان کی پوچھنے جے یقیناً ماپیاں دی عظمت انہاں نوں پوچھ کے دیکھو جنہاں دا باپ دنیا تو چلا گیا ہے جنہاں دی ماں دنیا تو ٹر گئی ہے اور نماز پڑھیا کرو تے نماز اندر بھی دعا کریا کرو ہمیں بوڑھے بوڑھے بابے بھی نظر آتے پہنے میں پوچھنا چاہنا بابا جی تانوں اپنا کدی فوت ہویا باپ بھی یاد آیا کہ نہیں آیا کدی فوت ہونے والی امی بھی یاد آئی ہے کہ نہیں آئی ایک کو کہتے ہیں مولانا کیویں دی گل کیتی ہے کیڑا بندہ ہے جنوں اپنا فوت ہویا باپ یاد نہیں آندا میرے بزرگو ہاں ماں دنیا تو ٹر گئی ہے ماں باپ نوں فوت ہویا 20 تے 30 تے 40 سال عرصہ گزر گیا ہے اج پوتے بھی موجود نے دوتے بھی موجود نے جب ماں دی یاد ہوندی ہے تے بابا بڈھا سفید داڑھی لے کے اپنی امی جان دی قبر تے ٹر جاندا ہے اپنے ابو جان دی قبر تے ٹر گیا اپنے تصور نال ماپیاں دیاں قبراں نال گلاں کردا ہی نی اماں میری اٹھ کے ویکھ تے صحیح نہ جدوں خدمت دا موقع آیا تے تو ٹر گئی ابو جدوں میرے کول پیسے آئے تے تو دنیا چھڑ کے چلا گیا میں اوے سونیو ماں ٹر گئی ہے باپ ٹر گیا ہی روندیاں اکھاں رہ جاندیاں نے پر موئیاں ماں کدوں آندیاں نے وقت ماں تے پیار نالوں کسے دا پیار نہیں لوگوں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ماں ایک ایسی ہے عظیم غزتی لگے ماما باج اپنی بیگانی بستی میں مننا وا کہ اللہ نے تینوں کروڑ پتی بنایا ہوئے گا اج دا جگیردار جاوے اپنے پیسیاں نال بڑیاں بڑیاں بلڈنگاں خرید سکدا ہی بڑے بڑے مقامات خرید سکدا ہی جے کو میری گل دا غصہ نہ کرے تے سمیع اللہ ساجد بھی کہے گا جے کوئی چاہے اپنے پیسیاں تے نال اپنی پسند دی بیوی بھی خرید سکدا ہی لیکن جا اپنے ہزاراں دیاں تتھیاں نو رکھ اپنی تلی تے اپنے لکھاں دیاں تتھیاں نو رکھ اپنی تلی تے اپنے کروڑاں دیاں تتھیاں نو رکھ اپنی تلی تے جا پورے والے تے کسے بازار اندر چلا جا جتھے پیسے دے کہ موئے باپ دا پیار لب جائے موئی ماں دیاں محبتاں لب جان او لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں لوگوں ماں دے پیار جیا کسے دا پیار نہیں ہائے ہائے علامہ اقبال کہتے ہو رحمت اللہ علیہ لندن پڑھنے واسطے علامہ گیا ہے ماں پیچھوں خط لکھ دی علامہ میرے پترا تیریاں تعلیمہ مکمل ہو گئی نے تے اپنی ماں نو آ کے مل جا علامہ پڑھتا رہا ماں خط لکھ دی رہی حتیٰ کہ ایک وقت آیا ماں دنیا چھوڑ کے چلی گئی ہے اور علامہ وہ دربار دے ملک بیٹھا چونکہ پنجابی دا اردو دا فارسی دا بہترین شاعر مشرق اور علامہ جناب اپنی ماں دی محبت اندر تڑپیا ماں دی یاد آئی پردیش دے اندر تے علامہ نے ماں تے شر گئے دعا کرو اللہ جنہ دے ماں پہ فوت ہو گئے نے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنائے سیانے کہندے نے جس گھر وچ ماں نہیں ہوندی اس بیڑے وچ چھاں نہیں ہوندی پتر بھاویں جان بھی منگے پر ماں کولوں نہ
کہ جب تک ماں ہاں نہ کرے رب والوں بھی ہاں نہیں ہوتی۔ ایتھے بڑے بڑے خبیث ویکھے نے جڑے تہجد گزار ابے نو گالاں کڈدے نے، اپنے باپ نو گالیاں، اپنی ماں نو گالیاں، یاراں نو راضی تے ماپیاں نو ذلیل کردے نے۔ علامہ اقبال کہندا ہاں اب کس کو ہوگا وطن میں میرا انتظار، ہاں اب کس کو ہوگا وطن میں میرا، نی اماں میری ہے اگے تے تو میری انتظاراں دے اندر ہے، میرے پتر دا خط آئے گا تے میں اپنے پتر دے خطاں نو چوماں گی، ہاں اب کس کو ہوگا وطن میں میرا انتظار، میرا خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار، اماں مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا، اماں جدوں میں پاکستان آواں گا میں تیری قبر پہ ضرور دعا کرنے واسطے آواں گا، اماں مینوں تے خدمت دا موقع ہی نہ ملیا تو قبر جا بڑی، اماں میرا چاہ بھی نہ لتھا تے تو دنیا چھوڑ گئی، ہاں مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا، دعائے نیم شب اب اماں میں کس کو یاد آؤں گا، دعائے نیم شب اماں میں اب کس کو یاد آؤں گا، اماں میرے واسطے تہجد اندر دعاواں تو کرتی رہی ہیں، ہائے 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 اماں عمر پر محمد پر تیری محبت میری خدمت کر رہی، اماں جب خدمت تیری کے قابل ہوا تو چل بسی، جب تیری خدمت کے قابل ہوا تو چل بسی، اوہ ہندے دنیا تے لکھاں ساک لوگوں پر نہیں دے ساک کوئی باپ دے ساک ورگا، اوہ ہندے دنیا تے لکھاں ساک لوگوں پر نہیں دے ساک نیک ماں دے ساک ورگا، اوہ پتر زمانے دا پاویں ولی ہووے پر نہیں دے نیک ماں دے پیراں دی خاک ورگا، اوہ جوانا انہاں نو پوچھ کے وہ اپنی ماں نو ستانا ہے، جنہاں دی ماں منو ملن واسطے انہاں نو قبری جانا پیندا ہے، جنہاں نو باپ نو ملن واسطے قبرستان دے اندر جانا پیندا ہے، ہائے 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 اوے سونیو میرے پیغمبر فرماندے نے تین قسم دے بندیاں تے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے، روایت ہوندی ہے صحیح ترغیب اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے تین قسم دے بندیاں تے اللہ نے جنت نو حرام کیتا ہے، پہلا بندہ ہمیشہ شراب پین والا بندہ ہے جن دے تے اللہ نے جنت نو حرام کیتا ہے، دوسرا والدین دا نافرمان ہے، والدین دے نافرمان نو جنت کو نہیں جدا پڑی، اور تیسرے نمبر تے دیوس جڑا اپنی بیٹیاں نو جڑا اپنی بہواں نو جڑا اپنی خواتین نو پردہ نہیں کراندا اللہ نے انہاں تے بھی جنت نو حرام کیتا ہے، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ، دعا کرو اللہ ماپیاں دا تابع دار بنائے، آمین اچھی کہہ دیو، آندیاں نے یاد دعاواں ماں دیاں، آندیاں نے یاد دعاواں ماں دیاں، کنیاں چنگیاں سن عطاواں ماں دیاں، وہ جڑا آیا اس نے ٹر جامنا، پر نہیں بھول دیاں ٹھنڈیاں چھاواں ماں دیاں، پر نہیں بھول دیاں ٹھنڈیاں چھاواں ماں دیاں، آندیاں نے یاد دعاواں ماں دیاں، اور مصیبت وچ دتے ماں نے بڑے حوصلے، مصیبت وچ دتے ماں نے بڑے حوصلے، پر کتھوں لیاواں اج دعاواں ماں دیاں، دکھ دنیا دے گھیرا لئی
وقت آئی مغرور دعا میرے پیغمبر کو ایک بندہ آیا کہتا سونے محبوب پیغمبر جی تو سونا تو انو کدی اپنی امی ماں سیدہ آمنہ بھی یاد آئی ہے کہ نہیں آئی میرے پیغمبر رون لگ پہتے نے آپ فرماتے ہیں اللہ دیا بندیا کیڑا بندہ ہے جنہوں اپنے موئے ماں پہ یاد نہ ہون میرے نبی دے ذہن اندر خیال تے آیا ہوئے گا کاش میری آج ماں آمنہ زندہ ہوندی تے دیکھ دی آج میرے پتر محمد نو اللہ دے آخری نبی بنا دیتا ہے صلی اللہ علیہ وسلم اوہ دوستو ادھر میرے وال بیکھو نا کبھی میرے تیرے پیر دے دل دے اندر خیال تے آیا ہوئے گا کاش میرا جدو عبداللہ زندہ ہوندہ آج بے خدا جو دے پتر محمد نو اللہ نے خاتم الانبیاء بنایا ہے لیکن سوڑے ہو نعرہ تکبیر اللہ تکبیر نعرہ اسلام نواب محمد نواز چیمہ صاحب نعرہ تکبیر ماشاءاللہ مناظر اسلام خطیب نگینہ حضرت مولانا محمد نواز چیمہ ماشاءاللہ اللہ تعالیٰ زندگی دراز فرمائے آمین کہہ دو سونے گالے لیے وقتا ربکا اللہ تعبدو الا ایاہو وبالوالدین احسانا محبت دے تین درجے اللہ نے ماں نو دیتے ایک درجہ اللہ نے باپ نو دیتا ایک بندہ میرے پیغمبر کو آیا تے پوچھدا سونے ہو دسو میرے ماں باپ دا کی حق ہے فرمایا کہ یا جنت کا و نار کا وہ پوچھن والے تیرے ماں باپ تیرے واسطے جنت بھی نے تے تیرے واسطے جہنم بھی نے کی مانا جنت جہنم دا اپنے ماں پیاں دی خدمت کرے گا تے اللہ جنت اندر داخل کرے گا اور میرے پیغمبر دی حدیث ہے آپ فرماندے نے جدے اوتے اودا باپ راضی ہے اودے اوتے اللہ عرشاں والا اودا رب راضی ہے اللہ جاندا ایسے نامراد میں نوجوان بیٹھے نے جڑے سیدھے اپنے تہجد گزار سفید داڑھی والے باپ نو گاڑیاں نکالدے نے گاڑیاں دی ماما بہناں دیاں کڈدے نے میں تے کو پورے ملک اندر مثال دیتی ہے ایک آوارہ کتا میرے تیرے دروازے تے آ جائے نا پہلے دن آئے تے انہوں پہلے دن بھی دودھ پلا دوسرے دن آئے تے دوسرے دن بھی دودھ پلا تیسرے دن چوتھے دن پانچویں دن بھی دودھ پلا اوے جڑا آوارہ کتا 5 دن میرے تیرے دروازے تو دودھ پی کے جائی گا 6ویں دن آ کے اپنا سر تیرے قدموں وچ رکھ دئی گا اوے ظالمہ ماپیاں تے گستاخا او جڑا آوارہ کتا جن نے 5 دن تیرے دروازے تو دودھ پیتا ہی ہو تے تیرا باپ آبار بن گیا ہی جس ماں نے 2 سال تینوں اپنے جسم دا خون نچوڑ کے پیایا آج اس ماں نو گاڑیاں کڈنا اس ماں تے باپ نو گاڑیاں کڈنا وے آئے ہائے میں گل کسے جناب مقام تے پہنچاواں دعا کرو اللہ سانو رحمتی بنائے لعنتی نہ بنائے اور کہ میں جناب چوتھا ملون بندہ بیان کر لگا روایت ہوندی ہے صحیح البخاری اندر حضرت عبداللہ بن عباس کہتے رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہا لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماتے ہیں اللہ لعنت کرے اللہ لعنت کرے ایسے بندیاں دے جڑے بندے ہو کے تے بیبیاں دیاں نقلاں کردے نے تے اللہ ایسیاں بیبیاں تے بھی لعنت کرے جڑے بیبیاں ہو کے بندے پڑھ دیاں نے مارو منہ تے ہاتھ مارو نا مارو رکھنی تے بعد دی گل ہے مارو تے صحیح ہاتھ منہ تے مارو نا مار لو ویکھ لو عبداللہ طیب صاحب یہ منہ تے ہاتھ نہیں میرا خطرہ پہ آ گیا چیمہ صاحب اللہ تعالیٰ داڑھی کی سنت ہے اسی بولو کسی سکھ دی معذلہ سنت ہے اور گرو نانک دی گالوں نہ منی اپنی سکھ دی تے اسی اپنے اچے تے سچے تے سچے پیغمبر محمد دی مان کے نہیں رکھی انہاں ایڈی لمبی رکھی ہے دنیا تو جانا ہے کہ نہیں جانا میرے سونے بولو جانا ہے کہ نہیں جانا جدو دنیا تو بندہ جانتا ہے بندے نو فون آتا ہے میرے نا دفن کریا جی میرا ماما سی چاچا سی بھرا سی سجن سی میرا ساتھی سی انہوں دفن نہ کریا جی کی کرنا ہے اخیندہ دنیا تو جان دیوار منہ تے ویخ لین دیو انہیں کڑا دنیا تے آ جانا ہے پتہ لگا سونے بندہ دنیا تو جانتا ہے بندے بندیاں دا منہ ہی ویخ دینے اوے سونے جدو قبر اندر جانا ہی تے فرشتیاں بھی تیرا میرا منہ ہی ویکھنا ہی اوے ہائے ہائے وہ
دنیا تو قبر اندر جا تے میرے محمد دی سنت نال لے کے جا قبر اندر جا ایمانٹا ایمان کہندا ہے چہرے تے سنت ہوئے گی فرشتے آن کے من ربوں کا ماں دینوں کا من نبیوں کا پوچھن گے میرا ایمان کہندا ہے تے فرشتے آ کے پوچھن گے چہرے تے نظر محمدی چہرہ مرد چہرہ لے کے قبر اندر جائے گا چہرے تے سنت ہوئے کے وہ من ربوں کا ماں دینوں کا من نبیوں کا یہ تے بعد میں تے پوچھن گے ایک میرا تصور ہے وہ چہرے تے نظر پیندیا اور چہرہ مرد ہوئے کہ میرے نبی کی سنت ہوئے کہ نگل تے ضرور کرن گے وہ ایک نرمیاں پرتے آجے تے میرے محمد دا غلام لگدا پیا ہے کوئی غلام جڑا داڑھی رکھن دا اعلان کردا ہے داڑھی رکھن دا یار سارے کھلو داڑھی رکھن دا داڑھی صاحب نال ہاتھ چکو چیمہ صاحب دیکھو سارے چکے جے داڑھی رکھن دا اعلان کر دے ماشاءاللہ وہ داڑھی یہ داڑھی والے بابیاں چکے نے جنہاں دی ایسا بابا چاہیے جڑا بابا کون مون ہے ایسا بابا ہاتھ کھڑا کرے کیڑا کیڑا میرا بھرا داڑھی دا اعلان کیتا سی آؤ میرا بھائی کی نام ماشاءاللہ محمد پوری رکھے گا ماشاءاللہ نعرہ تکبیر میرا بھائی عمران داڑھی پوری رکھے گا دیکھو فل منی نے میں دعا کرنا اللہ تعالیٰ بھائی عمران نوجوان دی زندگی دراز فرمائے اور میرا بھائی کیڑا پوری رکھے گا چھوٹے ہو ماشاءاللہ ماشاء ایک دو اور تیرے ٹھیک نے آؤ میرا بھائی آؤ بھی کھڑی آؤ پیچھے کھڑا چک دے ہاتھ آنی یا نال بھی تیرے تینوں تے آندی بھی میرا پتر سامنے میرے بھرا نے ادھر چکیا سی رکھو گے داڑھی ماشاءاللہ آؤ لو جی چیمہ صاحب ایک دو تین اور چار میرے بھائی ماشاءاللہ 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 ایک گنو ہوں تسی گنو ماشاءاللہ اللہ تعالیٰ میرے بھائیاں نے پکی رکھو گے نا انشاءاللہ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا جنہ بھائیاں نے داڑھی رکھن دا اعلان کیتا ہے میرا یقین ہے اللہ قیامت والے دن جدوں حوض کوثر تے نہ میرے پیراں نے داڑھی رکھیاں جانا وے تے میرے پیغمبر فرمان گے آؤ تانوں آپ خوریاں نال پانی نہیں پیانا تانوں بھانڈیاں نال نہیں پلانا تسی میری سنت رکھ کے آئے جے آؤ میں اپنے گلابی ہتھاں وچوں تانوں حوض کوثر دے جام پلانا وا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا ثمر تینوں روزے دعا کرو اللہ تعالیٰ اسلام تو بھی محفوظ فرمائے مشابہات کو محفوظ فرمائے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ میں تقریر ختم کرنا گا پنجواں لانتی بیان کرا پنجواں ملون دس دیا انہاں ناراض ہو جانا چیمہ صاحب ناراض نہیں ہوندے پکی گل ہے حضرت جابر کہہ دے رضی اللہ تعالی کچھ ہی کہو رضی اللہ تعالی میں چیمہ صاحب تو پہلا اپنے بھائی جان تو پہلا تو تیار کر رہے ہیں تاکہ تسی کچھ سنن جوگے ہو جاؤ حضرت جابر رضی اللہ تعالیٰ نے فرماندے نے میرے پیغمبر نے فرمایا سود لین والا بندہ سود دین والا بندہ سود تحریر کرنے والا بندہ تینے چارے لامتی نے اور بولو سود لین والا بھی اور بھابی بولو ساڑی پھوک کیوں نکل گئی بولو سود لین والا بھی سود دین والا بھی سود لین والا بھی سود تے گواہ بننے والا بھی میں اللہ دی قسم اٹھا کے کہنا میں ایسے مولویاں نوں جاننا جنہاں سود تے گڈیاں بنائیاں نے ظالماں دا سود والی گڈی تے تبلیغ کرنا محمد دی ڈوب کے نہیں مر جاتا اس ظالم نوں سیدھی طرح قرآن بھی پڑھنا نہیں ہوندا پورے ملک ساڈی بےزتی کروا رہا ہے دعا کرو اللہ تعالیٰ ہدایت دے دے بس دعا تے نہیں کرتے دعا تے کر سکنے آمین اچھی کہو وما آتا تو ہن کو مولوی کریلے کھا گیا ہے یہ بات کریلے آنا سمجھو ہن موقع تے چل رہی ہے ہن دھیان میرے میں کسی تے اٹیک نہیں کر رہا گل حق دی جڑا کہے بھی مرزا صاحب ہے اسی انہوں صاحب کہن دیاں گے اچھی بولو
آندا ہے پیچھے میں پیچھے بیٹھا کہ مولوی تقریر کر رہا وہ مرزا کنجر کہن رہا تو مینوں بڑی تکلیف ہوئی. مرزا کنجر جی میں مرزا گرابا ہے جڑا مرزے نو کنجر نہیں منتا میں انہوں بڑا کنجر سمجھدا. کیوں جی انج ہے کہ نہیں؟ جڑا میرے محمد دی ختم نبوت تے ڈاکا مارے پاویں مولوی پاویں محدث اسی او دا بولو اچھی بولو ساتھ دینا اسی ساتھ پیغمبر دا دینا دے. گل سونے رائے دا اختلاف ہے ذات دا تے اختلاف نہیں. دعا کرو اللہ تعالی سانو ہدایت دے دے. آمین کہہ دیو. اپنے آپ میں کہنی اللہ سانو ہدایت دے دے. اگے سنو ذرا وما آتاکم الرسول اور نبی پاک علیہ السلام دی حدیث ابن ماجہ دے اندر آتی ہے. حضرت عبداللہ بن مسعود فرماندے نے جب دو گناہ کسے قوم دے اندر عام ہو جاندے نے پھر انہوں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے. جب جس قوم دے اندر زنا عام ہو جاندا ہے انہوں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے. جب کسے قوم اندر سود خور عام ہو جاندے نے انہوں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے. تے اللہ جاندا بڑے بڑے وہابی سود لیندے جے بڑے بڑے لمیاں لمیاں داڑیاں سود لیندے جے. میں سارے برابر نہیں سمجھتا بہتے ساڈے اندر کمیاں موجود نے. دعا کرو اللہ تعالیٰ سود دی لعنت نو ختم کر دے. آمین کہہ دیو. یار اتھوں جے ممبر تو عبداللہ طیب صاحب جے اتھوں ممبر تو حق دی آواز مصلی اہل حدیث اسی کہندے ذمہ دار اسٹیج تے ذمہ دار اسٹیج تو ذمہ دار خطیب گل کر رہے ہیں اسی ہن کہہ ہی نہیں سکدے کیونکہ ذمہ دار رہن ہی نہیں دیتا تے تساں ساڈے بھراواں نہیں رہن دیتا. دعا کرو اللہ تعالیٰ سانو سارے نو سانجی ہدایت دے. ہن جان لگے میرے گل نہ پہ جائے جی آمین کہہ دیو. آؤ اگے نبی پاک دا اگلا فرمان سناواں. تقریباً میں 16واں فرمان سناتا پیا واں. پاک ترجمہ میرے پیغمبر دی حدیث ہے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اللہ دے نبی دی زبان وچ سنیا ہے سود دے 73 درجے نے. بولو کنے درجے نے؟ 73 درجے نے. بعض روایت 70 درجے نے. تے سارے انہاں چھوٹے درجے دا سود ہے. جن نے سود لیا ہے انہیں اپنی ماں نال نکاح کیتا ہے. یا ظالمہ من میں سود کھاتا میں اپنے پیغمبر دی نافرمانی کی تھی یا من میں سجا یا من تو سود کھاتا وہ تیرا رب گیا تیرا رسول گیا وہ تیرا رسول تے رب گیا وہ دی جنت گئی تو دا ظالمہ تو کڑے پاسے گیا. جڑا سود تے رقم لیندا ہے او بندہ منون ہے. دعا کرو اللہ پاک اس لعنت و عاجزی دے نال گزارش ہے اللہ سانو سارے نو بھابیاں نو سنیاں نو دیوبندیاں نو اللہ سارے نو محفوظ فرمائے. اے تے میرے نال پڑھو ذرا غصہ بھی نہ کرو. وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. لوگوں کم نہ کریا کرو جدا حکم اللہ پہ رسول بھی نہیں دیتا. آؤ میں چھٹا ملون بندہ بیان کرا تے ناڑی 2-4 منٹ اندر گل ختم کرا. میرے نبی فرماتے ہیں اللہ بندو عورت ملون ہے جڑی نوحہ کر دیئے. مرد و زن پہ صبری کرنے والے ملون نے. ساڑھے کو وکھرے دنیا تو نہیں مردے. ساڑھیاں بیٹیاں بیٹے وکھرے دنیا تو نہیں مردے. میرے نبی دے صحابہ دی اولاد بھی بہت ہوئی ہے انہوں نے بے صبری دا مدارہ بھی کیتا. روایت صحیح البخاری اندر آؤ تو ایک صحابہ بی بی دا واقعہ سنا تے گل ختم کر دیا. ایک بی بی ہے جنوں پریشانی آئی ہے تے انہیں پریشانی اندر وڈا صبر کر کے وکھایا ہے. وڈا صبر نام کی یہ سیدہ ام سلیم آخو رضی اللہ تعالی عنہ. خامد کام تے گیا ہے تے پچھوں بیٹا فوت ہو گیا ہے. تے اس بی بی نے اپنے پتر مرندہ گوانڈیاں نو بھی پتہ لگن دیتا. کچھ بولو پتر مر گیا ہے تسی بھی تیاں پتراں نے بیٹھے انہیں کی کیتا اپنے بیٹے دی میت نو انج کر کے چادر اندر لپیٹیا تے نال دے کمرے اندر لٹا دیتا ہے. ذہن اندر خیال ہے پتر او سی جڑا فوت ہو گیا. کیوں نہ ہوئے کہ
کہ میں اپنے خامد دے سکون دا بندوبست کراں. رات نو حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ نو گھر اندر آئے آ کے پوچھ دے نے نی ام سلیم تے دسنا ساڈے پتر دا کی حال ہے. جھوٹ بھی نہیں بولیا تے گل بھی سچی کیتی ہے. فرماندیاں نے ابو طلحہ جی اللہ نے ساڈے بیٹے نو بڑا سکون عطا کر دیتا ہے. اپنے خامد نال رات گزاری ہے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی. ایجدیاں بیبیاں بھی رب دی دھرتی تے زمین تے گزریاں نے. صبح ہوئیے حتیٰ کہ رات اپنے خامد نال حقوق زوجیت بھی قائم کیتے نے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دیتی. چنانچہ صبح ہوئیے ام سلیم اپنے خامد نبی دے صحابی ابو طلحہ نو پوچھ دیاں نے ابو طلحہ جی مینوں ایک مسئلہ تے دسو نا اگر کسی نے امانت رکھی ہوئے تے وہ امانت انہوں واپس کرنی چاہیے کہ نہیں چاہیے. ابو طلحہ ام سلیم ابو طلحہ فرما دے نہیں اللہ دیے بندیے بلا امانتاں والیاں دیاں امانتاں کو روکیاں جا سکدیاں نے. امانتاں والیاں نوں تے امانتاں واپس کرنیاں پیندیاں نے. نبی پاک کون لے گئے میرے پیغمبر نے انہاں نوں دعا دے دتی ہے یا اللہ ابو طلحہ تے ام سلیم دی پچھلی رات دے اندر برکت پا دے. روایت صحیح البخاری اندر راوی بیان کرتا ہے پھر ام سلیم کی نسل اندروں اللہ تعالیٰ نے ام سلیم نو 9 بیٹے عطا کیتے نے تے نواں اللہ نے حافظ قرآن بڑا چڑھیا ہے. سونے ہو کچھ منو رب دی کچھ منو رسول دی. زندگی دا کی پتا جے کیڑے موڑ تے مک جاوے تے کیڑے موڑ تے میرے تیرے ساتھ پورے ہو جان. سانو تے اتنا بھی یقین کوئی نہیں پتہ نہیں ایتھوں اٹھ کے باہر جوتیاں والی جگہ تے بھی سانو جانا نصیب ہونا میں کہ نہیں ہونا. رب کے رو پیا کرو تے کی کیا کرو. اللہ جدوں آخری آوے سا اللہ پڑھن لا الہ الا اللہ میری لکی توڑ نبا اللہ مینوں فقط سہارا تیرا ہے. فرمایا اللہ